السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی سید الانبیاء وخاتم المرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وقال اللہ تعالی فی مقام آخر وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى۔ دن وانگو روشن راتاں ہن، کڈا صاف کردار نبی دا، میاں عارفی تیرا رب راکھا، تو کر اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں مار دائے ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جی دے وچ نہیں پیار نبی دا۔ تے بوہے بوہے تو منگنا بری گلے، بری گل نہیں کوئی سوال ورگی، ہستی ویکھی نہ کوئی کریم ایسی، بعد رب دے نبی دی ذات ورگی، تے دیاں پتراں والیو اے دسو کوئی آل نبی دی آل ورگی، اویس عارفی صدیاں بیت گئیاں، کدے سنی نہیں اذان بلال ورگی۔ ہمہ قسم دی حمد و ثنا، تعریفات کبریائی بڑائی اکائی یکتائی تنہائی، اللہ مالک الالام دی پاک ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص ہون۔ صاحب و ساتھیو، انتہائی مختصر وقت دے اندر میں تسا احباب دے سامنے چند گزارشات کرن دا اللہ تعالیٰ میں شرف نصیب فرمائے۔
دعا فرماؤ اللہ تعالیٰ جو میں بیان کراں تسی احباب سماعت فرماؤ، اللہ میرے سمیت سانو سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ سامعین عزیز وقار، پہلی گزارش تے میری یہ وے کہ جڑے بھائی ٹیکاں لا کے بیٹھے وہ ذرا میرے قریب آ کے، او بیلی بہتے میرے قریب آ کے بین ایتھے قریب آ جائے۔ ویکھو نا تسی بھی ویکھ دے پے جگہ خالی پئی، پیچھے پیچھے کھڑے ہو تسی، باہروں جننے بھی کسی نے ویکھنا انہیں کہا مسجد بھر گئی ہے ہن اندر تھاں کوئی تے پیچھے مڑ چلو، ایویں ہی ہے نا ویکھو کنی ماشاءاللہ جگہ خالی ہو۔ قریب قریب ہو کے بیاہ کرو، علماء اتنا سفر کر کے آئے تو تسی پیچھے پیچھے ہو کے بیٹھے۔ سامعین عزیز وقار، میں اج دے پروگرام اندر تساں احباب دے سامنے دو چیزاں بیان کرن دی کوشش کراں گا کہ تھوڑا تھوڑا حصہ دوواں دا بیان ہو جائے۔ میں انشاءاللہ اج تساں احباب نو دسنا ہے میرا نبی صورت دے اعتبار نال بھی سونا بن کے آیا ہے تے میرا نبی سیرت دے اعتبار نال بھی سونا بن کے آیا ہے۔ ایک ہوندی ہے صورت، ایک ہوندی ہے سیرت۔ اللہ دے ہاں معیار بندے دا مل جڑا پیندا ہے بندے دی سیرت دی وجہ تو پیندا ہے۔ صورت کوجی بھی ہوئے تے چنگی سیرت کوجی صورت دی جگہ پر کر دیندی ہے، تے جے کلا صورت دا سونا تے سیرت دا گندا ہوئے بندہ تے پھر صورت سیرت دی کمی پوری نہیں کر سکتی۔ تے میرے پیغمبر نبی علیہ السلام صورت دے اندر بھی بے مثال بن کے آئے اور میرے آقا سیرت اندر بھی لازوال بن کے آئے۔ آقا دا ثانی کوئی نہیں، نبی پاک علیہ السلام دی مثل کوئی نہیں۔ لو میں اللہ دا قرآن پڑھن لگے ہاں، تسی احباب نے ذرا محبت نال ایک دفعہ گج کے سبحان اللہ کہنی۔ میری طبیعت خراب ہے، میں انشاءاللہ کوشش پھر بھی کراں گا تواڈے معیار دے مطابق پورا اتراں، جنہ چر وقت ہے میں انشاءاللہ گفتگو کراں گا۔ توجہ نال سماعت فرمایا جی۔ اللہ دا قرآن کی میرے تساں دے پیر و مرشد حبیب کبریا جناب محمد، جنہاں نوندہ ہے سارے پڑھ لو یار، سارے پڑھ لو، آجے بھی سارے نہیں بولے جدھر میں بولتا ہوں دیکھ۔ نبی پاک علیہ السلام دا نام آیا، عارفی صاحب ہجے نہیں بولے ہون بولن گے تے میں کہنا نہیں تے آپ ہی بولن گے انشاءاللہ۔ محبت والا ترانہ سناواں تے تینوں یاد کراواں نبی دا نام کیے۔ محبت نال میں کیا کرنا کہ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لیندے اسی نہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، نہ لیندے اسی نہ ٹھر جاوے، منہ میٹھا میٹھا کر جاوے۔ سب حرف محمد دے عظمت دے مینارے نے، اس نام دے اندر پر نور نظارے نے۔ سب حرف محمد دے عظمت دے مینارے نے، اس نام دے اندر پر نور نظارے نے۔ سونا نام محمد صلی اللہ، سبحان اللہ سبحان اللہ، اس نام دیاں کیا باتاں نے، قرآن دے اندر نعتاں نے، قرآن دے اندر نعتاں نے، قرآن دے اندر نعتاں نے۔ میرے تیرے پاک پیغمبر دے سینہ پاک تے رب العالمین نے قرآن نازل فرمائے۔ میں پہلا دسنا ہے میرا نبی صورت دا بھی سونا بن کے آیا، بات دے اندر دساں گا سیرت دا بھی سونا بن کے آیا۔ جے وقت بچیا محبت نال میرا ساتھ دیا، جے محبت نال سننا ہے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے رب نے قرآن
قرآن نازل کیتا ہے تے میرے نبی دے دنیا تے آن دا اللہ نے ذکر فرمایا میرے نبی دے بچپنے تو لے کے زندگی دے آخری لمحیاں تک اللہ نے میرے نبی نو حسن جمال عطا کیتا ہے ایسا حسن دیتا ہے میرا نبی بچپن وچ بچپنا بھی میرے نبی دا سونا میرے نبی دا لڑکپن بھی سونا جوانی بھی سونی میرے نبی دا بڑاپا بھی سونا ایویں تینی عمر بولیا سی تلوار کٹ کے جنہیں آکھیا محمد دنیا تو چلے گئے میں او دی گردن اتاراں گا اصل او دے پیچھے ایک وجہ ہے جدو میرے آقا دنیا تو چلے گئے سن تے میرے عمر نے آ کے نبی پاک دے چہرے تو چادر اتاری تے میرے آقا دا چہرہ اوویں ہی روشن ہے جویں حیاتی وچ روشن ہویا کردا تے عمر آمدے نے اے نہیں ہو سکدا میرا نبی دنیا تو ٹر گیا ہوئے میرے آقا دے حسن دے اندر تے کمیاں ہی کوئی نہیں آئیاں تے جنہیں آکھیا نبی پاک دنیا تو ٹر گئے میں اودی گردن اتاراں گا نبی پاک دا بچپن اللہ آقا دی ولادت ہوئی قرآن نے ذکر کیتا ہے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی آقا یتیم بن کے پیدا ہوئے اللہ نے یتیمی دی حالت وچ دنیا تے بھیجے ہے آئے نا میرے نبی دنیا میں اختصار نال بیان کرن لگے ہاں میرے پیغمبر دنیا تو آئے دائیاں آئیاں ویکھن واسطے حارس بول کے حلیمہ نو آندہ ہے چل حلیمہ ویکھ آئے آمنہ دے گھر جو لال آئے چل حلیمہ ویکھ آئے آمنہ دے گھر جو لال آئے نین سونے سونا مکھڑا نین سونے سونا مکھڑا سج کے سونا کمال آئے چل حلیمہ ویکھ آئے آمنہ دے گھر جو لال آئے لے حلیمہ حارس آندے لے حلیمہ نی لوڑ مک گئے دکھاں درداں دے بوئے ٹک گئے دکھاں درداں دے بوئے ٹک گئے باغ جاگے نے تیرے سادیا باغ جاگے نے تیرے سادیا غریبیاں نو زوال آئے چل حلیمہ ویکھ آئے آمنہ دے گھر جو لال آئے میرے پیغمبر نبی پاک علیہ السلام دنیا والیاں دے اندر حسین و جمیل لقب دے نال مشہور ہوئے ایمیں تے نمی میرے نبی دا نام محمد رکھیا گیا اللہ دے نے جبریل پوری دنیا والیاں دے نے میں اپنا نبی بڑا سونا بڑا کے کلے میں دنیا والیاں نو پوچھئے دنیا والے آندے نے سونیا تو بڑا سونا بن کے آئے اللہ دے نے میرے محمد تیرا دسا کی تو تیرا سونا بنایا اے میرے آقا اے میرے نبیا اے میرے سونیا نبیا تیرا تے میں حسن بھی سونا بنایا تیرا نقشہ بھی سونا بنایا سونیا تیری فجر بھی سونی سونیا تیری ظہر بھی سونی سونیا تیری عصر بھی سونی تیری مغرب بھی سونی عشاء سونی تیرا میرے سامنے قیام کرنا سونا سونیا محبوبہ تیری نماز سونی سونیا تیرا کھانا سونا تیرا پینا سونا تیرا پہننا سونا تیرا چلنا سونا تیرا بیٹھنا سونا آقا سونیا محبوبہ اللہ تیرے سونیا گل مک دی مقامہ میں تیرا سینہ بھی سونا بنایا پسینہ بھی سونا بنایا ہے میں تیرا مدینہ بھی سونا بنایا
میں تیرا مدینہ بھی سونا بنایا، میں تینوں ایسی عظمت شان نال نوازے، ایسی عظمت میرے اللہ نے عطا کیتی تے میں دساں۔ اللہ دے جبریل تو دس میرا نبی کڈا کو سونا ہے، تے جبریل امین فرماندے نے سونیا اللہ ازلاں تو لگ کے پھر آ جہان میں، دنیا تے ویکھے بڑے سونے انسان میں، پر اے ہو جیا سونا نہ کوئی بال ویکھیا، جیو جیا آمنہ دا لال ویکھیا، جیو جیا آمنہ دا لال ویکھیا۔ ایڈے سونے بن کے آئے۔ ایکو گل کراں تے میں اگلے پوائنٹ تے جاواں، اگلی گزارش کراں۔ میرے نبی جوانی اندر پہنچے تے سونے نبی دیاں جوانیاں بھی سونیاں۔ آقا ہجرت کر کے مدینے دی طرف جا رہے نے تے مدینے والیاں نو جدوں پتہ لگیا نا میرے پیغمبر ان قریب مکہ چھوڑ کے مدینے آن والے نے، ہر روز مدینے والے اے مدینے دی آخری حدود تے آ کے میرے نبی دا انتظار کردے نے، میرے نبی دا انتظار کردے نے۔ ایک دن وقت ایسا آیا، معاملہ ایسا بنیا، میرے پیغمبر ابو بکر صدیق نال چل دے مدینے دی سرحد تے آ پہنچے، مدینے پہنچے۔ کتھے پہنچے؟ مدینے پہنچے۔ میری دعا ہے اللہ سانو مدینہ بھی دکھا دے، اللہ مکہ بھی پھرا دے۔ اللہ جے میں بیٹھے ہیں ایویں فلیٹ اڈے ساڈی، اللہ سونے جائیے تے اسیں آکھیے نبی پاک دے شہر مدینے دے بارے، جدوں قریب پہنچیے تے اسیں آکھیے ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے، مدینے کا دیکھو بازار آ گیا ہے، ہمیں چلتے چلتے قرار آ گیا ہے، مدینے کا دیکھو بازار آ گیا ہے، ہمیں آ رہی ہے جو ٹھنڈی ہوائیں، ہمیں آ رہی ہے جو ٹھنڈی ہوائیں، مدینے کا موسم بہار آ گیا ہے، مدینے کا دیکھو بازار آ گیا ہے۔ میرے نبی مدینے دی سرحد تے جا پہنچے۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نو اپنے کھیتاں دے اندر کام کردے پئے نے تے جدوں نبی پاک دے چہرے وال نظراں پیاں نا، نبی پاک دا چہرہ ویکھیا تے حضرت عبداللہ بن سلام اج مدینے والیاں نو مخاطب کر کے آندے نے، آ فرماندے نے مدینے والیو جڑے نبی نو روزانہ آ کے ڈیگ دے سو مدینے دی سرحد تے جاؤ، جا کے دیکھو تواڈا نبی مدینے دے اندر آ چکے، آمد ہو چکی ہے۔ لوگ دوڑ دے نبی پاک دے کول جا پہنچے، نبی پاک دا ویلکم کیتا، استقبال کیتا ہے، میرے نبی نو لے کے آئے۔ ایہی عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نو آپ فرماندے نے میں گل کرن لگیا سونیا میرے نبی نو اللہ نے حسن بھی سونا عطا کیتا، صورت بڑی سونی عطا کیتی تے صورت کیویں دی؟ حضرت عبداللہ بن سلام فرماندے نے میں نبی پاک دی زیارت کرن واسطے جانا وا تے میرے نبی صحابہ دے اندر بیٹھے دین دی تبلیغ کردے پئے نے تے آقا کائنات دے سامنے جدوں حضرت عبداللہ بن سلام انج کھڑے ہوئے نا تے میرے آقا دے چہرے اُتے نظراں پے گئیاں، نظراں جم گئیاں تے دلوں عبداللہ فیصلہ کردا ہے، آندے وہ اے عبداللہ تو توراتاں پڑھیاں، تو تورات دا عالم انجیل دا علم رکھن والا ہے، عبداللہ گل سن تیرا بھی ایمان کہندا ہے، دل آندا ہے۔ عبداللہ آندے نے لوگوں میرا ایمان آندا ہے، ایڈی سونی صورت والا کدے جھوٹا نبی نہیں ہو سکدا۔ کوئی کانا ہوئے تو نبی مان لو گے؟ کوئی سے کانے نو نبی منن لئی تیار ہو؟ نبی دا سالم ہونا پہلی شرط ہے، نبی صورت دا سونا بن کے آندا ہے، نبی سیرت دا سونا بن کے آندا ہے تے میرے پیغمبر دے چہرے تے نگاہاں پیاں نا تے حضرت عبداللہ بن سلام کہن لگے، آپ فرماندے نے نہ ایسی زلفیں، نہ ایسا چہرہ، نہ
یوں کسی پہ شباب ہوگا، نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ، نہ یوں کسی پہ شباب ہوگا، جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا۔ ماشاءاللہ حضرت قاری صاحب تشریف لے آئے نے، نعرہ تکبیر اونچی بولو بھائی، ادھر میرے والے دیکھو، نعرہ تکبیر، شان مصطفیٰ۔ حضرت مولانا قاری بلال عابدوڑ صاحب، لاؤ قاری صاحب آگے نے، یہ مطلب ہے میرا ٹائم ختم ہو گیا، توجہ نال گل سننی ہے ماشاءاللہ، توجہ نال۔ حضرت عبداللہ بن سلام میرا تصور آندہ کی آمدے ہونگے، نہ ایسی زلفیں نہ ایسا چہرہ، نہ یوں کسی پہ شباب ہوگا، جواب ہوں گے سبھی کے لیکن نہ مصطفیٰ کا جواب ہوگا۔ بروز محشر حسین سارے جو ہوں گے یکجا مقابلے کو، بروز محشر حسین سارے جو ہوں گے یکجا مقابلے کو، یقین مانو یقین مانو، میرا یقین ہے میرا ایمان ہے، میرا ایمان ہے مقابلے اندر کی ہوئے گا تو دیکھ لینا، بروز محشر بلال کا انتخاب ہوگا، بلال کا انتخاب ہوگا۔ حضرات زی وقار غور نال گل سنی، حضرت عبداللہ بن سلام میرے پیغمبر دے چہرے نو تکیا، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، نبی پاک دے رخساراں نو ویکھیا تے نبی پاک دے رخسار ویکھے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، تے میں محبت نال پھر دعوت دیا کرنا، محبت دے گیت گایا کرنا، بڑی پیار والی ترجمانی، کہن والا بڑی پیاری گل کہہ گیا، آمدے زلفاں حسین حسن چہرہ کمال سونا۔ آخری کلام تے میرا سلام حضرت قاری صاحب تشریف لے آ چکے نے، میں ایک کو گزار نبی پاک دا حسن ہی بیان کیتا ہے، کدے موقع ملے انشاءاللہ نبی دی سیرت بھی بیان ہوئے گی، توجہ نال۔ زلفاں حسین حسن چہرہ کمال سونا، سارے جہان وچوں سارے جہان وچوں آمینہ دا لال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، تے آؤ میں پھر اپنی گل دی ترجمانی کراں، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، اونچی بولو یار، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، تک چہرہ کلمہ پڑھ گئے عالم یہودیاں دے، دو جگ تو ہے نرالا، دو جگ تو ہے نرالا، حسن و جمال سونا، زلفاں حسین حسن چہرہ کمال سونا، زمین و آسمان وچ تک لے دو جہاں وچ، زمین و آسمان وچ تک لے دو جہاں وچ، محبوب کبریا دی محبوب کبریا
بریاتی لو آخری جملہ تے میرا سلام اس جملے اندر بڑا گرانٹ ہے ایتھے جملے اندر انشاءاللہ تسی بیدار بھی ہونا ہے تے قاری صاحب دا سبحان اللہ کہہ کے استقبال بھی کرنا ہے تے میں سلام کہہ جڑا محبت نال اس جملے دے اندر تے بڑا گرانٹ میں تواڈے اندر بھی ویکھنا ہے پیار دی دعوت دینا چاہنا آمدہ زمین و آسمان وچ تاک لے تو جہاں وچ اوروں سے سنا تم نے اوروں سے کہا تم نے کچھ ہم سے سنا ہوتا کچھ ہم سے کہا ہوتا تسی آندے ہو تہاڈا پیر ہی کوئی نہیں میں آنا میرا پیر ہووے جڑا بلال دا پیر ہے میں آنا میرا پیر ہووے جڑا صدیق دا پیر ہے میں آنا میرا پیر ہووے جڑا فاروق اعظم دا پیر ہے میں آنا میرا پیر ہووے جڑا 1 لاکھ کم و بیش 24,000 صحابہ دا پیر ہے نبیاں دا پیر بن کے آیا میں اودی دعوت دینا میں بھی تینوں آنا اسے نبی دا ہی بیعت ہو جا اسے نبی دیاں گلا من لے کیونکہ زمین و آسمان وچ تک لے تو جہاں وچ محبوب کبریا تیار ہو جا دے محبوب کبریاتی کوئی نہیں مثال ہونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا زلفاں حسین حسن چہرہ کمال سونا سارے جہان وچوں آمینہ دلال سونا میں زلفاں حسین حسن چہرہ کمال سونا قرآن آمدہ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی یار زندہ صحبت باقی زندگی رہی ملاقاتاں ہوندیاں رہن گیاں اللہ کو دعا کرو اللہ نبی پاک دے حسن نو پڑھ کے سمجھ کے اللہ نبی دے حسن دے دیوانے ہو کے صرف نبی دی ہی بیعت اندر اللہ زندگی گزارن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین